حي على الفلاح. درود پاک پڑھ لو، اللہم صلی علی سیدنا و مولانا محمد مبارک وسلم۔ شرک کرن والے پتھراں دے بت بنا کے انہاں نوں خدا سمجھی بیٹھے نے، پتھراں دے بت بنا کے اپنے ہتھاں نال گھڑ کے تیار کر کے اللہ اکبر کبیرہ ول انہاں نوں سجدہ کریں دے پین، انہاں نوں جھکدے پین بھئی یہ سارے معبود ہیں۔ ول کوئی چمکیلی چیز ویکھ دیندا اونوں چھوڑ دینے وال اونوں سجدہ کرنا، ول کوئی خوبصورت چیز ویکھ دیندا اونوں چھوڑ کے اگلے نوں سجدہ۔ تو نبی دے غلام اللہ نے فرمایا کہ مخلوق پیدا میں کیتی ہے پر میرے ہن نہ، کھاندے میرا ہن پر میرے ہن نہ، زمین میری ٹردن پر میرے ہن نہ، آسمان میرے دے تلے راندن سائے دے تلے لیکن ہن نہ میرے سورج تو روشنائی حاصل کریں دن، چند تو فائدہ حاصل کر دن، ستاریاں تو فائدہ حاصل کر دن پر میرے ہن نہ، کیونکہ مینوں منے دے کوئی نہیں۔ اے پیارے خلیل یا تو میرا ہے یا میں رب تیرا ہاں، یا کو سبحان اللہ۔ اے پیارے خلیل اس دور دے اندر جس دور دے اندر سونا خلیل پاک کراندے ہیں نا، اللہ پر شرک دا دور دورہ، جہلیت دا دور دورہ، تو نبی دے غلام حضرت ابراہیم پاک اللہ نے فرمایا یا تو میرا ہے یا میں رب تیرا ہاں۔ تے مولانا میرے واسطے کیا حکم ہوئے؟ رب نے فرمایا اس طرح کرو انہاں لوگوں کو میں رب دی توحید دا اعلان کرو، میں رب دی توحید دی دعوت دیو۔ حضرت ابراہیم پاک نے یہ نہیں سوچیا، یہ نہیں خیال کیتا کہ میں کلا ہاں، تنہا ہاں پیا، سارا دورہ نمرودیاں دا ہے پیا، مشرکین دا ہے پیا، انڈے طاقت زیادہ ہے، میری طاقت زیادہ گھاٹے پہ۔ فرمایا نہیں، نبی دے غلاموں سنے خلیل نے دسایا، اللہ اکبر، باطل دے نال ٹکر لے کے دسایا کہ فرمایا حق طاقت ہمیشہ حق دی ہوندی ہے، طاقت ہمیشہ سچ دی ہوندی ہے۔ تو حضرت سیدنا ابراہیم خلیل تنہا لوگوں اللہ دی توحید دی دعوت دے بدن، اللہ دی توحید دا درس دے رہے ہیں۔ نبی دے غلاموں میاں سانتاں کوئی تکلیفاں برداشت کرنیاں پیاں، نہ سانو کوئی مشکلات دا سامنا کرنا پیا، نہ سانو کوئی مشقتاں اٹھاونیاں پیاں، سانو تو مفت دین مل گئی ہے، سانو تو قربانیاں نہیں دینیاں پیاں، نہ بچے کو ہامنے پے، نہ جانا قربان کرنا پیا، مفت دا دین مل گیا۔ اس واسطے اساں دین دی قدر نہیں کر رہے، اللہ پر دین دا احترام نہیں کر رہے۔ دین دی قدر پوچھنی انہاں لوگوں کو پوچھو جنہاں قربانیاں پیش کی نہ کو سبحان اللہ، جنہاں لوگوں نے قربانیاں پیش کیتیاں، جنہاں دین دی خاطر جانا قربان کیتیاں۔ اللہ پر حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام جب دعوت دینی شروع کی تھی نا نبی دے غلاموں، تو ویکھیا لوگ ستاریاں دی پوجا پاٹ کر رہے ہیں۔ اللہ اکبر، نبی دے عاشقوں، نبی دے غلاموں حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام فرمایا لوگو تسیں ستارے دی پوجا کیوں کریں دیو؟ آکھن لگے چمک دین، خوبصورت سونے حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام نے کیا کسے لے ستارے دی پوجا، کسے لے چند دی پوجا۔ اللہ نے قرآن دے اندر منظر بیان فرمایا، رب سونے فرمایا فلما جن علیہ اللیل رأى کوکبا قال هذا ربی فلما افل قال لا احب الآفلین۔ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام فرمایا، اللہ نے قرآن دے اندر منظر بیان کیتا، فرمایا لوگ ستارے خدا سمجھدے ہیں۔ حضرت ابراہیم فرمایا جیڑی چیز شام سویر ہوئی انہاں دی روشنائی ختم ہوئی، فرمایا انہاں دی روشن ختم ہو گئی۔ حضرت خلیل پاک فرماندے ہیں جیڑی چیز دوسرے دے محتاج ہوئے او سادہ رب نہیں بن سکتی، سادہ خدا نہیں بن سکتی۔ والونا لوگوں نے سورج اللہ پر چاند دی پوجا پاٹ شروع کر چھوڑیے۔ اللہ نے قرآن دے اندر منظر بیان فرمایا فلما رأى القمر بازغا
بازغا قال هذا ربي فلما أفل قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين. نبی دے غلام جس وقت چاند دی روشنی بھی ختم ہو گئی، اور صبح سورج طلوع ہویا، لوگوں نے والے سورج دی پوجا پاٹ کرنی شروع کر چھوڑیے. لوگوں نے آکھیا وے کہ ابراہیم سارا خدا کیڑا چمکدا ہوئے، کیڑی روشنائی دے رہی ہے، کیڑا اللہ اکبر شواواں نکل رہی ہیں. جس وقت شام نو سورج غروب ہو گئی ہے، نبی دے غلام آپ نے فرمایا ڈبن والی چیز سارا خدا نہیں ہو سکتی. اللہ نے قرآن دے اندر منظر بیان فرمایا فلما رأى الشمس بازغة قال هذا ربي هذا أكبر فلما أفلت قال يا قوم إني بريء مما تشركون. حضرت ابراہیم خلیل ڈٹ گئے، فرمایا جیڑی چیز دوجے دے محتاج ہوئے وہ سارے خدا نہیں ہو سکتی، سارا رب تا او ہے. نبی دے غلاموں جڑا ہر شے تو بے عیب ہے پیا، رب محتاجی تو پا کے پیا، رب العالمین تا غنی ذات ہے پئی، کسے دے محتاج نہیں. اللہ اکبر. انہوں لوگوں نے چلدے جا کے نمرود نو یہ گل دسائی.